دا حضرت خواجہ پیر سبق بابا جی نور اللہ تعالی مرقدہ قول مبارک تے چے پہ ہر وقت او پہ ہر حال کے دا اللہ تعالی ذکر پکار دے دا اللہ تعالی ذکر دیر لو یا پاک دے او ذکر کون کے ہم دا دے ذکر پہ ذریعہ پاکی گی بابا جی مبارک فرمائی چے دا ذکر پریز دا دے چے دا غیبت دروغ او بے زایا او بے فیدے وینا ندے ذاکر خپل زانو ساتی او اوز خاص کوم د منقبت شریف تپارا حافظ بشیر احمد سیب تا چاگی راشی و منقبت شریف پڑھان دیکھ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ العظیم من دار العلوم فیض القرآن کی پاری غاندی سخ کو لیخ کاری گی سمرخ کو لی طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لی طالبان دی من دار العلوم فیض القرآن کی پاری غاندی سخ کو لیخ کاری گی سمرخ بل حافظ شفاعت شو داخل پسین سبا کے بل حافظ شفاعت شو داخل پسین سبا کے پاک اللہ ور کون مرتبہ والا خوبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی نندار العلوم فیض القرآن کی پاری غاندی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی او گورے عثمان دا پازلانو پکتار کے دے گران ظہور رحمان بائیس پی زالیس پی نلار کے دے گران ظہور رحمان بائیس پی زالیس پی نلار کے دے کڑم یسی پتون چی پہا کلا روان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی نندار العلوم فیض القرآن کی پاری غاندی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی گران عزیز اللہ نن پانوار منور شو او گورے زاہد ناروحان لکنور شو او گورے زاہد ناروحان لکنور شو بل محمد ادریس دا پاک نبی دا چم گلان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی نن حسیب احمد تسبین پٹ کے ور پسر کی گی گور شاہ پہ سل چپا محفل کے نن زلی گی دا سے راہ کاری گلا کس توری دا سمان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی گل گھٹے پڑا لدا حسنین احمد پچم کی دی بل عزیز احمد ڈیر برکات پا قدم کی دی بل عزیز احمد ڈیر برکات پا قدم کی دی ہم بہا الحق دی ٹول منال پہر آن دی سخ کو لیخ کاری گی سمرخ کو لے طالبان دی سخ کو لیخ کاری گی سمرخ طالبان دی
ماشاء الله جزاك الله.